ایک دن جبریل امین علیہ السلام ایک کپڑا ریشمی کپڑا لے کے نبی کریم دی بارگاہ جائے، اندھے اتھے ایک بڑے خوبصورت بچے دی تصویر بنی۔ نبی کریم علیہ السلام نے دیکھ کے فرمایا جبریل اے میرے بچپن دی تصویر تیرے ہاتھ کتھوں لگ گئی؟ جبریل امین علیہ السلام نے عرض کی تھی یا رسول اللہ یہ تصویر تو ہاڑی نہیں۔ حضور نے فرمایا یہ بچہ تے بالکل این میرے ورگے۔ عرض کی تھی یا رسول اللہ یہ بچہ ویکھنا جائے؟ فرمایا جی۔ عرض کی تھی پھر بیٹی دے گھر چلے جاؤ تو اڈا دوترا حسن پیدا ہویا جائے۔ کون ہے دیوالی ٹورے ٹورے سید کائنات دے بیڑے چگئے نا تے جا کے بیٹی دا متھا چمیا مبارک دے کے حضور نے فرمایا بیٹی زہرا لہا میرا ٹکڑا میری گودی چ دے دے، میرا پتر میری گودی چ دے دے۔ سید کائنات نے امام حسن مجتبیٰ نو اٹھایا تے حضور دی گود رکھیا نا تے سرکار نے دیکھا بیٹی دیاں اکھاں چ چھم چھم اترو، حضور بھی رو رہے۔ بیٹی بیٹھ کے پوچھے ابو جی لوگ پتر آبے تے خوشیاں منا دے تو اللہ میں نو پہلا پتر دیتا تسی رون دے کیوں ہو؟ کون ہے دیوالی نے فرمایا بیٹی زہرا تیرا پتر بے کہ میں نو اپنی مایا میں نہ یاد آئی۔ عرض کر دیا نے بابا ماں یاد اون دا کیڑا ویلا ہے۔ کملی والے نے فرمایا بیٹی زہرا تیرے پتر دیاں زلفاں ویکھاں اپنیاں بلیل زلفاں لگ دیاں اے دیاں اکھیاں ویکھا مازاغ لگ دیاں اے دے لب ویکھا یوں ہا لگ دینے اے دا سینہ لمن شراب برگا لگ دے۔ فرمایا بیٹی زہرا آج کدے میری مایا مینا زندائیوں دی تیرا پتر بے کہ اپنے پتر محمد دا بچپن یاد آ جانا۔ نام لیاں لکھ پاپ نہیں رہندے۔ میاں صاحب کہنا چاہتے ہیں کہ مسلح تے بہ کے اللہ اللہ کیتے ہمیں بندہ پاک ہو جاندہ ہے، علی علی کیتے ہمیں بندہ پاک ہو جاندہ ہے۔ فرما دے نام لیاں لکھ پاپ نہیں رہندے بھائی، بس نام لیاں لکھ پاپ نہیں رہندے۔ وہ جنہ دا نام لے کے بندہ پاک ہو جائے وہ آپ کنے کو پاک ہو گئے؟ وہ تسی بولے ہی نہیں سبحان اللہ۔ جنہ دا نام لیاں بندہ پاک ہو جائے گناہ دھل جاون وہ آپ کنے کو پاک ہو گئے؟ اجازت ہوئے تو انہاں دی طہارت قرآن پڑھا؟ سنی ماں دا پتر بولے سبحان اللہ۔ جس طرح حضرت فرما رہے سننا علامہ صاحب کے بلا اسی سنی بڑے خوش بختہ، اسی ہر نسبت رسول دا عدب کرنے والے، اسی تو سبزی نو بھی کدو شریف کرنے ہیں جڑی ساڑھے ماہی نو پسند آ جاؤے۔ جڑا نبی دے موڑیاں تے بیجے وہ دے بھی غلامہ، جڑا نبی دے موڑیاں تے بیجے وہ دے بھی غلامہ، تے جدے موڑیاں تے نبی بیجے اسی وہ دے بھی غلامہ۔ اسی بڑے سنی الحمدللہ سچے سوچے پکے، اسی ہر نسبت رسول دا عدب کرنے والے، اسی تے مدینے ٹوڑ جائیے تے انہاں درختہ دیئے چھاواں دا عدب کرنے اور ایک در چھاویں کملی والا ہی بہ کے گیا ہوئے، اسی انہاں درختہ دیئے چھاواں دا بھی عدب احترام کرنے والے۔ سنیے قرآن اللہ دے نبی ابراہیم تے اسماعیل علیہ السلام نے کعبہ بنا لیا نا تے کعبہ بنا کے دو میں باپ تے پتر نبی کعبے دے سامنے کھلو گے تے عرض کی تھی تیرا گھر بن گیا ہے اجازت دے میں تے اسی اپنے گھر جائیے۔ اللہ فرمایا ہون کعبہ تے بن گیا تے لوگاں طواف کرن بھی ہونا ہے، اعتکاف کرن بھی ہونا ہے، رکوع کرن بھی ہونا ہے، سجود کرن بھی ہونا ہے۔ اللہ فرمایا جاندیاں جاندیاں میرا کم ایک اور نہیں کر جاندے۔ عرض کی تھی اللہ حکم ہوئے ہون او حکم کی ہویا؟ پھر پڑھئے قرآن، ہاتھ چوکے بولو میں نو پتہ لگے جوندے جاگ دے چ بیٹھا۔ اللہ نے رجا فرمایا واحدنا الہ ابراہیم و اسماعیل طہر بیتی للطائفین والعاکفین والرکع السجود۔ پروردگار نے فرمایا تمہیں باپ تے پتر نبیو جاندیا جاندیا میرے پرونی آواز تے میرے گھر دی پاکی کری جاؤ، میرے گھر نو صاف کری جاؤ۔ روکیا والا وال فیصلہ باد رہنا باد جدو اللہ دے اپنے گھر دی واری آئی اپنا گھر نبیاں تو پاک کرایا، جدو محمد گھر دی واری آئی فرمایا تیرا گھر میں پاک کر دینا۔ فرمایا انت ہیرا بھئی دیا، فرمایا دو نبی مل کے میرا گھر پاک کرو۔ جدو آئی نا محمد دے گھر دیواری فرمایا وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا، انہاں نے میں آپ پاک کرا۔
انہوں نے میں آپ پاک کراں وہ انہیں پاک نے انہیں پاک نے اتنے پڑھے لکھے اباب بیٹھے ہو تو ہاڑے پینڈ چے ایک بندہ عظمت والا ہوئے نا ایک بندہ کوئی عالم دین پیر طریقت کوئی وزیر کوئی ایم این اے ایم پی ہوئے تو پینڈ والے ناز کر دے وہ کہندے نے ساڑھے گھر وچ ساڑھے پینڈ وچ اپنا ایم این اے وزیر صاحب نے برادری ناز کر جس گھر چا عالم دین ہوئے پوری برادری ناز کر دی کوئی معروف عالم دین ساڑھے گھر وچ ادھا مطلب ایک بندہ عظمت والا ہوئے نا گھر وچ تے برادری پینڈ والے علاقہ ناز کر دے میں نے سچی دا سے جڑے ویڑے چا سارے عظمت والے ہوئے میں جملہ دوبارہ بولا لگا اور جڑے ویڑے وچ علی بھی ہوئے تے نبی بھی ہوئے جتے سید زہرا پاک بھی ہون امام حسن تے حسین بھی ہون اور جتے سارے عظمت والے ہون اس ویڑے دے کیا کہنے اس عظمت دے کیا کہنے اور جملہ نہ انج کے علماء کہ میں نے سچی دسو وہ کسے مشکل تو ڈر دے ہون گے وہ جنہ دے گھر اپنا ہی مشکل کشا ہو گے وہ جنہ دے ویڑے اپنا ہی مشکل کشا ہو گے وہ کدو کسے مشکل تو ڈر دے ہون گے میں دا ترجمہ جبی کریا کرنا اللہ اللہ نبی گرانا براء البراء ہے اللہ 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 نبی کا گرانا یہ گھرانا براء البراء ہے اس میں حسنین ہیں فاطمہ ہیں گھرانے میں مشکل کشا ہے آج میں سارے بیڑے داتے سارے بیڑے والے دا نہیں میں ایک دا ذکر کرنا ہے او دا میں ذکر اس حوالے نہ کر لگا ہوں آغاز تے ابتدا کسے دی عظمت وکھنی ہوئے نہ تے یاد داد کے وکھی دینے تے یاد نان کے وکھی دینے انسان دی عظمت دا پتہ داد کے تے نان کیا تو لگ دے میں او دا ذکر کرن لگا جدے داد کے بھی آلہ تے نان کے بھی آلہ ہائے او جدہ باپ علی ہوئے نانا نبی ہوئے ماں سیدت النساء العالمین ہوئے قرآن نہ پڑھائے دیتے اور اچھا بولے قرآن مجید اللہ کریم نے ایک صندوق دا ذکر فرمایا کہ بنی اسرائیل کو ایک صندوق سی بنی اسرائیل اس صندوق نو اتنا پاک سمجھ دے سن کہ انہوں سامنے رکھ کے کہندے سن یا اللہ صندوق دا واسطہ پتر دے دے اللہ پتر دے دے پھر صندوق رکھ کے کہندے یا اللہ بارش نازل فرما دے بارش آ جاتی ہے پھر کہندے قوم عمالقہ نال جنگ کرن چلے صندوق دا صدقہ سانو فتح عطا فرما اللہ فتح دے دے ہن صندوق دے وچ ہے کی جب تک کہ صندوق بنی اسرائیل کو لیا انی فضلتکم علی العالمین دا تاج نہ دے سر تے ایک بادشاہ گزریا بخت نصر انہیں انہاں کو صندوق کھو کے کسی جنگل سے دفن کر دیتا جس دن دا صندوق بنی اسرائیل کو گم ہو گیا اے دنیا چ ذلیل ہو گئی اے جڑی تسیں جنگاں ویکھ رہے ہو نا عالمی در حقیقت اے اس صندوق دی جنگاں نے یہودی اج بھی اس صندوق ڈھونڈ رہے نے کدے او مل جائے نا تے اسی اج بھی ساری دنیا دے سردار ہو جائیے ہم صندوق کے ہے کی پڑھیے قرآن میں نے یقین ہے تو اسی بولو گے سبحان اللہ اللہ نے ارشاد فرمایا ان آیت ملکہ ان یاتیکم التابوت فیہ سکینۃ من ربکم وبقیۃ مما ترک آل موسیٰ وآل ہارون تحملہ الملائکہ پروردگار نے فرمایا دے کہ حضرت موسیٰ دے ہارون دی اولاد درکائے علماء فرماتے نے او دے کہ ہارون علیہ السلام دا امامہ حضرت موسیٰ دیاں جتیاں نے او دے کہ من سلوہ دے ٹکڑے نے او دے جو تورات دیاں تختیاں نے اللہ نے
فرشتے انہوں موڑیاں تے چک کے پھر دینے فیصلہ بات رہن والے ہو کتے بیچے موسیٰ دیاں جتیاں انہوں فرشتے موڑیاں تے چک کے پھر دینے نہ تے کل او دی پیا کرنا جنہوں محمد موڑیاں تے چک کے پھر دینے قرآن کہہ رہے تحملہ الملائکہ انہوں فرشتے اٹھا کے پھر دے حضرت جدے بیچ موسیٰ دیاں جتیاں ہونا کوئی او دے صدقے دعاواں قبول ہوندیاں نے تے جنہوں فرشتے موڑیاں تے چکن او دے صدقے بھی دعاواں قبول ہوندیاں نے تے جڑا محمد دے موڑیاں تے او دے صدقے دعاواں نہیں قبول ہوندیاں تے جدے بیچ موسیٰ دیاں جتیاں انہوں صندوق ایڈا موتبر ہے کہ دا وسیلہ پائیے تے قبول ہوندہ ہے تے جڑی قبر چ جتی والا آپ لیٹے ہوئے اس قبر دے وسیلے نہ دعاواں نہیں قبول ہوندی جدے وچ جتی والا آپ لیٹ گیا پھر اس قبر دے کیا کہنے یہ دا مطلب ہے قرآن سانو اوہی راہ وکھا رہے جڑا 1500 صدیاں تو اسلام دا تے مسلمانہ تے سنیاں در آئے اور پڑھا ہن میں کیڑا کڑیا برتاں تو سبحان اللہ بولو گے بھائی میں نے پتا کئی بیلی گھروں اصلاح کر کے ہوں دن مولوی ٹھل لالے میں نہیں بولنا 25 سال ہو گئے میں نے خطابت کر دیا یقین کرو انہوں میں بھی نہیں جب بلا سکیا جیڑے بغیر صلاح دیا جو او بولو سبحان اللہ نال دے دا بھی ہاتھ چکو تو انہوں جگا کے تے ہلا کے بولو سبحان اللہ آج فرشتے جھک جھک کے ویکھن کتھے ذکر حسن پیا ہوں دے کتھے سنی سبحان اللہ پیا دینے ہو سکتا ہے کوئی خیال کرے کہ آسی صاحب آجڑے امام حسن امام حسین رضی اللہ تعالی عنہما نے ایتے نبی دے دوترے نے تے دوترے دے نسل نہیں نہ ہوں دے پوترے نسل ہوں دے بھائی گھر میں جب 5 بیٹے کبھی ہوں تو لوگ پتہ کی آکے کہہ دینے پیر صاحب دعا کرو کوئی تعویذ دیو کوئی وظیفہ دیو اللہ پتر دے دے وہ جڑی 5 بیٹیاں وہ بھی تے اپنا ہی خون ہے نا وہ بھی تے اپنی اولاد ہے پھر پتر کیوں مانگ دے کیونکہ نسل پترہ تو جاری ہوں گی بیٹی دی اولاد نسل نہیں ہوں دی بیٹے دی اولاد نسل ہوں دی بیٹی دی اولاد اپنے باپ دی نسل ہوں دی اس خاندان دی نسل یہ دا مطلب ہے کہ اولاد تو وچ پتر اس واسطے منگی دینے کہ نسل جاری ہو گئی نسلہ پتران تو جاری ہوں دیا میاں صاحب فرما دینے سکھ پتران دی ڈاڑی ہوں دی آکھن لوگ سیانے میوہ نبیاں بھی منگیا کر کر عذر بہانے نبی بھی رب کل پتر مانگ لے رب حبلی من الصالحین رب حبلی من لدن کا ذریتن طیبہ رب لا تذرنی فردم وانت خیر الوارثین نبی بھی رب کل پتر مانگ دے کیوں نسلہ پترہ تو جاری ہو دیا تے آجڑے امام حسن امام حسین رضی اللہ تعالی عنہما نے اتنے نبی دی بیٹی دی اولاد نے تے بیٹی دی اولاد تے نسل نہیں ہوندی پترے نسل ہوندے نے دوترے نسل نہیں ہوندے تے اے تے دوترے نے پھر انہوں سے نسل رسول ذریت رسول آل رسول کیوں کہنے ہیں یہ تے علی دی آل ہے یہ تے انہوں دی ذریت ہے تو ویسے اگر دلائل دے ماتے انہا آتینا کل کوثر بھی میری دلیل ہے دلائل دے ماتے ابنا انا و ابنا اکم بھی میری دلیل ہے پر میں تو انہوں قرآن جو 2 لطف والیاں آئے تھا نا سناؤں سارے بولو سبحان اللہ اللہ کریم نے ارشاد فرمایا وَمِن ذُرِّيَّتِهِ دَاوُودَ وَسُلَيْمَانَ وَأَيُّوبَ وَيُوسُفَ وَمُوسَىٰ وَهَارُونَ وَكَذَلِكَ نَجْزِي الْمُحْسِنِينَ پروردگار نے آدم دی نسل دا ذکر فرمایا اصل داؤد نے آدم دی نسل سے پیدا فرمایا اصل سلیمان نے آدم دی نسل سے پیدا فرمایا اصل ایوب نے آدم دی نسل سے پیدا فرمایا اصل یوسف نے آدم دی نسل سے پیدا فرمایا اصل موسیٰ دے ہارون نے آدم دی نسل سے پیدا فرمایا آدم دی نسل دا ذکر کر دیا فرمایا وَزَكَرِيَّا وَيَحْيَا وَعِيسَىٰ وَإِلْيَاسَ كُلٌّ مِّنَ الصَّالِحِينَ
عیسیٰ دے الیاس نو آدم دی نسل دے پیدا فرمایا سارے نبی دے آدم دی نسل نے عیسیٰ کے میں آدم دی نسل ہو گئے عیسیٰ دا تے باپ ہی کوئی نہیں آدم سارے دے پاپا دادا لگ دینے عیسیٰ دے نانا لگ دینے اللہ نے فرمایا سارے نبی باپ والو آدم دی نسل نے عیسیٰ ماں مریم والو آدم دی نسل ہے فیصلہ بعد والے ہو کہ مریم دا پتر عیسیٰ اپنے نانے آدم دی نسل ہو سکتا ہے پھر فاطمہ دے حسین دے حسن بھی محمد دی نسل ہو بھائی مریم دا عیسیٰ قرآن دی روح نال آدم دی نسل ہے حالانکہ حضرت عیسیٰ دیتے نانا لگ دینے آدم کیونکہ عیسیٰ دا باپ کوئی نہیں اس واسطے حضرت بابا آدم سارے دے دادا لگ دینے بابا لگ دینے عیسیٰ دے نانا لگ دینے تے وَمِن ذُرِّيَّتِهِ کہہ کہ قرآن انہوں نسل رسول نسل آدم تے ذریت آدم کرے تے مریم دا عیسیٰ نانے دی نسل ہو سکتا ہے تے زہرہ دے حسنین نہیں نانے دی نسل ہو سکتا ہے اس واسطے اسی ذکر کر رہے ہیں کیونکہ نسل رسول ہے ساڑھے نبی دی نسل ہے ساڑھے نبی دی آل ہے میرے نبی دی اکھاں دا چین تے قرار تے سکون ہے میرے نبی دے بیڑے دی رونق پاک ہے اسی کیوں نہ ہر دم انہاں دا ذکر کریے چلو آؤ میرا دل ہون حضرت امام حسن دی سیرت دے میں چند ابواب احباب دے گوش گزار کرام ایک دن جبریل امین علیہ السلام ایک کپڑا ریشمی کپڑا لے کے نبی کریم دی بارگاہ جائے اور اتھے ایک بڑے خوبصورت بچے دی تصویر بنی نبی کریم علیہ السلام نے بیخ کے فرمایا جبریل اے میرے بچپن دی تصویر تیرے ہاتھ کتھو لگ گئی جبریل امین علیہ السلام نے عرض کہتی یا رسول اللہ یہ تصویر تو ہاڑی نہیں حضور نے فرمایا یہ بچہ تے بالکل این میرے ورگئے عرض کہتی یا رسول اللہ بچہ ویکھنا جائے فرمایا جی عرض کہتی پھر بیٹی دے گھر چلے جاؤ تو اڈا دو طرح حسن پیدا ہو جائے حسن آگے ہم شکل رسول آئے کون ہے دیوالی ٹوڑے ٹوڑے سید کائنات دے بیڑے چگئے نا تے جا کے بیٹی دا متھا چمیا مبارک دے کے حضور نے فرمایا بیٹی زہرا لہا میرا ٹکڑا میری گودی چ دے دے میرا پتر میری گودی چ دے دے سید کائنات نے امام حسن مجتبیٰ نو اٹھایا تے حضور دی گود چ رکھیا نا تے سرکار نے دیکھا بیٹی دیاں اکھاں چ چھم چھم اترو حضور بھی رو رہے بیٹی بیٹھ کے پوچھے ابو جی لوگ پتر آبے تو خوشیاں منا دے تو اللہ میں نو پہلا پتر دیتا تسی رون دے کیوں کون ہے دیوالی نے فرمایا بیٹی زہرا تیرا پتر بے کہ میں نو اپنی مایا میں نہ یاد آئی عرض کر دیا نے بابا ماں یادیں ان دا کیڑا بیلا ہے کملی والے نے فرمایا بیٹی زہرا تیرے پتر دیاں زلفاں ویکھاں اپنیاں بلیل زلفاں لگ دیاں اکھیاں ویکھا مازاغ لگ دیاں اے دے لب ویکھا یوں ہا لگ دینے اے دا سینہ لم نشران برگا لگ دے فرمایا بیٹی زہرا آج کدے میری مایا میں نہ زندائیوں دی تیرا پتر بے کہ اپنے پتر محمد دا بچپن یاد آ جانا آج میری ماں زندہ ہوں دی تائیوں تے جدو نانے برگی دستار بن کے نکل دے نا ماں دے حجرے چو تے بیکھن والوں نے انج لگ دا جب مکہ دیا پہاڑیاں چو آمنہ دا چن پہ چڑھ دا ہے ایسا سونا یہ اعلیٰ حضرت دی زبان چکما تے فاضل بریلی رحمت اللہ علیہ نے ارشاد فرمایا کہ جے حسن محمد دے دو حصے کریے تے ایک دا نام حسن بن دائے تے دوجہ دا نام حسین بن دائے مولا علی فرماتے نے سر دیوانا تو لے کے ناف تک میرے پتر حسن دا وجود بالکل نبی ورگا ناف تو لے کے تے پیران دے ناخنہ تک میرے پتر حسین دا وجود نبی ورگا تائیوں جو نبی پاک نے دنیا تو پردہ کیتا تے صحابہ دا دل اداس ہونا تے جا کے مولا علی دا دروازہ کھٹکا کے کہنا علی درہ دوہاں پتروں کٹھیاں بار بلاویں ایسا محمد دی تصویر ویکھنی ہے ایسا محمد دی تصویر ویکھنی ہے اعلیٰ حضرت فاضل بریلی نے سے واسطے فرمایا آپ فرماتے نے تیری نسل پاک
یا ابر آنکھیں اور کاف آیا ان کا ہے چہرہ نور کا. تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا. امام حسن مجتبہ ہنانے دی گودے چاہیے. نبی کریم علیہ السلام نے متھا چومے فرمایا علی گڑتی دیتی کہ نہیں؟ مولا علی اگو پتہ کی کہنے لگے کملی والے آئے دے تھے ابے نو گڑتی تیرے باج کوئی نہیں دے سکیا تو انہوں دے سکتے کوئی. ہن حسن مجتبہ دی گڑتی تو انہوں یاد ہے کہ میرے نبی نے اپنی زبان یوہا او زبان جدے کدے خدا بولے تے کدے مصطفیٰ بولے او زبان میرے نبی نے حسن دے دہنے چ رکھی. امام حسن مجتبہ نانے دی زبان چوس رہے. قرآن کہندے وَمِنَ الشَّجَرَةِ اَنْ يَا مُوسَىٰ اِنِّي أَنَا اللَّهُ رَبُّ الْعَالَمِينَ. درخت بچو آواز ہے موسیٰ میں تیرا اللہ پہ بولنا. تو سا میرے جملے تے غور نہیں کیتا درخت بچو آواز ہے موسیٰ میں تیرا اللہ پہ بولنا. اور میں نے سچی دسیو پروکیاں والا والیو فیصل آباد والیو رب درخت بچو بول سکتا ہے تے محمد بچو نہیں بول سکتا. قرآن کہہ رہے وَمِنَ الشَّجَرَةِ اَنْ يَا مُوسَىٰ اِنِّي أَنَا اللَّهُ رَبُّ الْعَالَمِينَ. او زبان جدے کدے خدا بولے تے کدے مصطفیٰ بولے. او زبان میرے نبی نے امام حسن دے دہنے چ رکھی نا. ساڑھے پنجاب جو بچہ پیدا ہوئے نا تے ماں دا دل کر دے انہوں نانا گڑتی دے وے یا مامو گڑتی دے وے. باپ دا دل کر دے دادا گڑتی دے وے یا چاچو گڑتی دے وے. تے چل دی کی دیئے او تو انہوں پتہ ہی ہے نا بولو پتہ تو انہوں ہے. پر جے چاچا کو لکھے نہ گڑتی دے لے حضرت کو لکھے نہ لے جے چاچا کو لکھے نہ گڑتی دے لے تے بچہ بڑا ہو کے شرارت کرے نا تے ماں بی بیچ بے کے کہندی ہے اوترا چاچے تے گیا ہے. گڑتی دیتی ہوئے نا ماں میں نا تے بچہ شرارت بھی کرے تے ماں بڑی خوش ہو کے کہندی ہے ماشاءاللہ ماموں تے گیا ہے. یہ دا مطلب ہے پنجاب دی ماں نو پتہ بچہ گڑتی تے جاندہ ہے. اور سچی دسیو جنہاں نے گڑتی چ محمد دی زبان چوسی سی انہاں محمد تے نہیں سی جانا تے اور کی دیتے جانا سی. پھر انہاں محمد تے جانا سی نا جنہاں نے گڑتی چ محمد دی زبان دے چوسے لے ہوں گل سنا دے ماں. ایسا آڈا بچہ پیدا ہوئے تے اسی شہد دی گڑتی دینے ہیں نا. لوگ میرے کو شہد لینا ہوتے ہیں شہد دے دیو آسی صاحبہ جڑا تسی کھان دیو نا اے شہد دے دیو کی کرنا جی بچہ پیدا ہونے والا گڑتی دینی ہے تو وہ شہد دے مانگے جڑا لوگاں دے عقیدت محبت ہے. یہ دا مطلب اسے مٹھی گڑتی دینا چاہنے ہیں. کوئی کھجور دی کوئی شہد دی پرانے زمانے چمائیاں گوڑ وغیرہ پیس کے دے دیں دیا سن کہ گڑتی مٹھی ہونی چاہیے. پر کدے غور کیتا جے مولا علی آئے سیدہ امام حسن امام حسین انہاں سارے نو گڑتی محمد دی زبان دے چوسے. یا اللہ لوگاں دے بچے نو گڑتی مٹھی تے آؤ جڑے نبی دے گھر دے بچے انہاں نو گڑتی مٹھی نہیں دینی. آواز آئی جاگ والیو میں بھی کائنات چ بڑا کچھ مٹھا بنایا پر ایڈا مٹھا ماں بھی کچھ نہیں بنایا جدی میں محمد دی زبان ہی مٹھی بنا دیتی. او کنی کو مٹھی زبان پڑھا قرآن او یار بولو سبحان اللہ. میں نے پتہ مست ہو گئے ہو پر شیخ سادی فرماندے نے اونٹ مستی آوے تے ایک من دی بجائے دو من پار چک جاندے اسے مستی کی بولی جاؤ سبحان اللہ. اللہ نے رجا فرمایا وکیلی ہی یا ربی اللہ اولائی قوم لا یؤمنون انہو لقول رسول کریم وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی. ادا ترجمہ میاں محمد بخش نے جب فرمایا آپ فرماتے نے کک سبا
سواد نہ مصری اندر تے کھنڈا بھی چک ڈٹھیاں انہاں ساریاں چیزاں نالوں گلاں سجن دیاں مٹھیاں اور مٹھی جی زبان میرے کملی والے امام حسن مجتبہ دے دہنے پاکے چ رکھی ان امام حسن حضور دی زبان دے چوسے لے رہے ایک دن نبی کریم کھجور کھا رہے حضور نے کھجور کھا کے نہ تے گٹھلی سٹی ایک بچہ بیٹھا اس بچے دوڑ کے جا کے نہ گٹھلی اٹھائی منہ ڈالی تے چوس رہا تو تسی سبحان اللہ کر جا کے بولے ہو کیا تربیت کر دیا سن مدینہ دیا ماما بچیاں دیا مدینہ دیا ماما پتہ کی کر دیا سن صبح صبح پانی دے ڈول بھر کے تے بچے نو مسجد نبی چ بھیج دے دیا سن حضور نماز فجر پڑھ کے تے آپ مصلی تے بیٹھے ہوندے تے بچے نے اس طرح کر کے ڈول حضور دے سامنے رکھ دینے نبی پاک نے اپنے ید اللہ والے ہاتھ اس پانی چ ڈبو دینے بچہ پانی لے جانا مدینہ دیا ماما سارا دن آٹا بھی اسے پانی نال گن دیا سن تے ہانڈی بھی اسے پانی چ پکا دیا سن تاکہ بچیاں بچ حضور دے تبرک والا پانی چلا جائے پھر وہ عاشق رسول پیدا ہوں دے سن وہ اللہ بلڑ باوے دی لوری تے نہیں سن پلے وہ محمد دے عشق دیاں لوریاں تے پلے سن وہ درود دیاں لوریاں تے پل دے سن میں انہاں بچیاں دی اگر روایت میں تو سب سنے ہیں میں اکثر سنانا کہ حضور دے صحابی نے حضرت وہ مؤذن رسول نے انہاں دے بالا دی نا ایک لٹ جڑی سی وہ پیران تک لمبی سی پیران تک لمبی حضرت ابو مخزورہ رضی اللہ تعالیٰ نے کسے پوچھا ڈے لمبے وال کیوں رکھے فرمایا بچپن چ مدینے دی گلی چ مکے دی گلی چ پیا کھیلدا سا تے حضور نے گزر دیا میرے سر تے پیار دیتا میں ساری زندگی وال ہی نہیں کٹائے جنہاں نو محمد دے ہاتھ لا کے کھیلے آسی عشق نہ بچیاں دے سینے چ حضور تا حضرت میرے نبی نے کھجور کھا کے گٹھلی سٹی تے بچے دوڑ کے جا کے نہ گٹھلی اٹھائی منہ چ ڈالی تے چوس لیا اس بچے دے بعد حضرت امام ابن حجر اسقلانی رحمت اللہ علیہ لکھ دینے کہ ایک دن نبی کریم تہجد دی نماز پڑھ رہے یہ بچہ کے نا پیچھے کھلو گیا تے انہیں حضور وال ویکھ کے نا تو سکتے غور کیتا ہے کہ تواڈے گھر چ 2-4 سال دا بچہ وے چھوٹا جا ماں یا باپ نماز پڑھدا ہوئے تو بچہ تواڈے پہلے آ کے نا تے اگے کھلو جاندا ہے تے تسی رکوع کر دیو بھی رکوع کردا تسی سجدہ کر دیو بچہ بھی سجدہ کردا ہے اس بچے نو نہیں پتا قیام کی ہے رکوع کی ہے سجدہ کی ہے انہوں کچھ نہیں پتا مگر وہ کردا ہے جو ابو کردا ہے یہ دا مطلب ہے اولاد وہ نہیں کردی جو ماں باپ کہندے نے اولاد وہ کردی ہے جو ماں باپ کردے نے تسی اپنی اولادہ نو بیکن ہاؤس وچ پڑھا رہے ہو بلوم فیلڈ ہال وچ پڑھا رہے ہو سٹی پبلک سکول وچ پڑھا رہے ہو انگلش میڈیم سکولاں تے یونیورسٹیز وچ پڑھا رہے ہو کیوں اولاد پڑھ لکھ جائے تے میری فرما بردار ہو جائے گارنٹی ہے کہ کسی مدرسے کسی یونیورسٹی کسی جامعہ وچ پڑھ کے میرا پتر میرا فرما بردار بیٹی فرما بردار کو گارنٹی ہے نہیں نا پر ایک گارنٹی ہے اولاد فرما بردار کرنی تے ایک کوئی طریقہ ہے اپنی اولاد نو اپنا فرما بردار بنان دی کوشش ہی نہ کر یہ نہیں باندھی اولاد فرما بردار کرنی ہے تے اپنی اولاد نو کملی والے دا فرما بردار بنا دے تیری آپ ہی فرما بردار ہو جائے گی تو کملی والے والا اپنی اولاد دا مرخ کر اولادہ نو کملی والے دا فرما بردار بنا دے تیری آپ ہی فرما بردار ہو جائے گی اولادہ نو کملی والے دا عشق سکھا دے سن حضور دی محبت سکھا دے سن نبی کریم نماز پڑھے تہجدی تے بچہ پیچھے کھلو گیا انہیں بھی نبی پاک نے پکڑ کے برابر کیتا پھر پیچھے حضور نے پھر برابر کیتا پھر پیچھے پھر برابر کیتا پھر پیچھے نماز مکمل کر کے نبی کریم اس بچے نو فرمایا بیٹا میں تینوں برابر کھڑا کردہ سا ہوندا کیوں نہیں سا نقیب صاحب جڑا بچے نے جواب دیتا نو ساڑی آج دی محفل دا نچوڑے حضور نے فرمایا میرے برابر کیوں نہیں سا کھڑا ہویا نکے نکے ہاتھ جوڑ کے کہنے لگا کملی والے میں تیرے برابر کی میں ہوا امی کہہ دیا شب معراج نبی سارے آئے سن پر تیرے برابر کو رب دا نبی بھی کھڑا نہیں سی ہوا وہ جتے کوئی نبی بھی دم نہ مارے میری کی جہاں کملی والے میں تیرے برابر ہو جاؤں چپ کر مہر علی تھے جا نہیں ہو بولن گے
ایتھے جا نہیں ہو بولن اے او بچہ جنہیں میرے نبی دی کھجور والی گٹھلی گٹک چوس لے حضور نو ادا پسند آئی تے اے انج کر کے ہاتھ اٹھا کے سید عالم نے ارشاد فرمایا اللہم فقہ فی الدین، عرض کی یا اللہ اس بچے نو دین دی سمجھ عطا فرما تے نو دین دا فقیہ بنا دے۔ اے بچہ او بچہ جڑا وڈا ہو کے قرآن مجید دا پہلا مفسر بنیا جنو ترجمان القرآن کہندے نے۔ حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ فرما دے نے، حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ نے فرماتے ہیں حبر الامہ، اس امت دا سب تو بڑا عالم جدے بارے مولا علی فرماتے ہیں کہ اے بچہ جدو قرآن دی تفسیر کر دے تے انج لگ دا جویں باریک پردے پیچھے چھپ کے خدا دے راز پہ ویکھ دے۔ اے بچہ او بچہ جنوں آج دنیا حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہما کہندی ہے، جنوں لوگ حبر الامہ کہندے نے۔ نبی پاک دے چاچے عباس دا پتر عبداللہ بن عباس قرآن مجید دا پہلا مفسر ہے۔ مینوں سچی دسیو پروکیاں والا والیو، او جڑا محمد دی کھجور دی گٹک چوس لوے او امت دا وڈا ہی عالم بندا ہے تے جڑا چوسا ہی محمد دی زبان ہے، او جڑا چوسا ہی محمد دی زبان ہے، پھر او دے علم دے کیا کہنے۔ سناواں حسن، او بولو یار بولو سبحان اللہ۔ اجتے میں شروع ہویا یہ تے ماشاءاللہ سیرت طیبہ دے کہ میں الحمدللہ باب عرض کران تے بے شمار سارے او دی صرف شکل ہی محمد ورگی نہیں، او دی سیرت بھی محمد ورگی، او دی صورت بھی محمد ورگی۔ او صورت تے سیرت دا پیکر رسول عربی صلی اللہ علیہ وسلم دا جمال کون ہے والی صلی اللہ علیہ وسلم نے جدو گڑتی دیتی تے ہونو پتر ہوئے علی دا باب علوم مصطفیٰ دا گڑتی محمد عربی دیتی ہوئے کھیڑے ہوئے محمد دے موڑے آتے۔ ایک یہودی آیا مولا علی کل تے کہنے لگا علی میں تینوں 10 سوال کرنے نے تینوں ایک دا جواب نہیں ہونا، تو بڑا باب علوم مصطفیٰ پڑھے ہے تے میں تینوں 10 سوال پوچھنے۔ مولا علی نے فرمایا جواب کیوں نہیں ہونے؟ کہنے لگا علی بڑے مشکل سوال نے تینوں جواب ایک دا بھی نہیں ہونا۔ مولا علی نے فرمایا سوال کنے؟ کہنے لگا 10۔ فرمایا بڑے مشکل اخے بڑے مشکل۔ امام حسن دا بچپن ویڑچ پہ کھیڑ دے سن۔ مولا علی فرمان لگے حسن بیٹا ادھر آؤ۔ امام حسن آکے تے بابا دی گود چ بیٹھ گئے۔ مولا علی اس یہودی نو فرمان لگے او جڑے تیرے مشکل سوال نے نا او میرے حسن کو لو پوچھ لائے۔ انہیں آگیا اے تے بچہ ہے، فرمایا بچہ پر علی دا بچہ ہے، علی دا بچہ ہے۔ فرمایا پوچھ میرے علی میرے حسن کو لو۔ انہیں امام حسن دا وجود ویکھیا، سر دے پیرہ تو لے کے چھوٹا جا بچہ سوالان دے جواب آپ نے فرمایا پوچھ کہنے لگا پہلا سوال ہے کہ اللہ نے کائنات سارے تو سخت اور طاقتور چیز کی بنائی؟ امام حسن نے فرمایا پتھر۔ کہنے لگا دوسرا سوال ہے کہ پتھر نالو طاقتور تے سخت کیے؟ فرمایا لوہا، کیونکہ پتھر نو توڑ دیں دے۔ کہنے لگا لوہے نالو طاقتور کیے؟ فرمایا آگ، لوہے نو پگھلا دے دیئے۔ کہنے لگا آگ نالو طاقتور کیے؟ فرمایا پانی، آگ نو بجھا دے دے۔ کہنے لگا پانی نالو طاقتور کیے؟ فرمایا بادل، پانی نو اٹھا کے پھر دے رہ دے۔ انہیں آکھیا بدلہ نالو طاقتور کیے؟ فرمایا ہوا جڑی بدلہ نو اڑائی پھر دیئے۔ انہیں آکھیا ہوا نالو طاقتور کیے؟ فرمایا ہوا دا فرشتہ جڑا حکم دے وے تے ہوا ٹور پہ دیئے۔ انہیں آکھیا ہوا دے فرشتے نالو طاقتور کیے؟ فرمایا موت دا فرشتہ جنہیں انہوں بھی مار دینا ہے۔ انہیں آکھیا موت دے فرشتے نالو طاقتور کیے؟ فرمایا موت جنہیں انہوں بھی مار دینا ہے۔ انہیں آکھیا موت نالو سخت طاقتور کیے؟ فرمایا میرے رب اللہ پڑھیا کر۔ لال آیا تے آپ نے جلال الاسر کر کے نا نوکرانی والویکھیا پروکیاں والا والے سچی دسیو جی دی شکل محمد ورگی سی، دا جلال بھی محمد ورگا ہی ہوئے گا۔ او دا جلال کون برداشت کرے؟ نوکرانی نے جلدی جلدی اینج کر کے نگاہاں جھکا لیاں تے نوکرانی نے قرآن پڑھیا تے قرآن دی آیتاں حصہ پڑھ کے کہنے لگی والکاظمین الغیظ۔ کہنے لگی قرآن کہندہ مومن غصہ پی جاندے نے۔ ہن امام حسن نو غصہ تے بڑا سی، پر جدوں نے قرآن پڑھیا فرمایا چل جاؤ میں غصہ پی گیا۔ نوکرانی نے اس آیت دا اگلا حصہ پڑھیا، کہنے لگی والکاظمین الغیظ والعافین عن الناس۔ کہنے لگی اللہ فرماندہ مومن غصہ بھی پی جاندے نے، لوگاں نو معاف بھی کر دیندے نے۔ امام حسن نے فرمایا جا میں غصہ بھی پی گیا، میں معاف بھی کیتا،
نوکرانی نے اس آیت دا اگلا حصہ پڑھیا، کہنے لگی والکاظمین الغیظ والعافین عن الناس واللہ یحب المحسنین۔ کہنے لگی وہ معاف بھی کر دیندے نے، احسان بھی کر دینے۔ امام حسن نے فرمایا جا میں غصہ بھی پی گیا، معاف بھی کیتا، احسان بھی کیتا، جا تینوں آزاد کیتا۔ فیصل آباد والے سچی دسے ہو جنہ دے نوکرانوں اینا قرآن ہوتا ہے، جنہ نے محمد پڑھیا ہے انہاں نو کنا قرآن ہوتا ہے۔ او پھر او نیدے تے چڑھ کے قرآن نہ پڑھن پھر جنہ محمد پڑھے ہو، انہاں دے نوکران دا آحال ہے، انہاں دے نوکران دا آحال ہے۔ گرامی قدر حضراتوں نے زمان محمد دی چوسی ہے، دیکھ گڑتی دے کمال یہ دیتے بحث کرام پھر وقت درکار ہے۔ صورت بھی نبی ورگی، سیرت بھی نبی ورگی۔ دروازہ کھڑکا امام حسن دا، پوچھا کون؟ آوازیں مگتا آئے۔ امام حسن نے فرمایا دو گھڑیاں ٹھہری میں بیکھاں کچھ دیمن لی ہے۔ ساڑھے بوئے منگتا آجے نا تے اسی 2 4 5 10 روپے دے کے تے کہنے جان چھڑ، اسی اس تو گھڑی دا دروازہ کھول کے کہنے جان چھوڑ، وہ جان نہیں سن چھوڑان دے۔ آگیا تے انہوں فرمایا ذرا ٹھہری میں بیکھاں کچھ دے والی ہے۔ میں کتابت پڑھیا کہ امام حسن دے کلو جدو بھی کوئی بندہ منگن آندا سی نا، آپ دے منگن تو پہلے انہوں کچھ نہ کچھ ضرور دے دیں سن۔ کسے پوچھا حضور منگن والے نو منگتے لین دیا کرو کہ کی منگن آیا، پہلے ہی دے چھڑ دیو۔ آپ نے فرمایا او منوں بغیر مگیا دے دیں، لے لے کے منوں عادت پہ گئی، میں بھی بغیر مگیا ہی دے دیں۔ میرا مالک منوں مگیا باج دے دیں، عادت پہ گئی ہے لے لے کے۔ وہ دروازے تے منگتا آیا تو انہیں دروازہ کھڑکایا، آپ فرمان لگے تو ذرا 2 گھڑیاں ٹھہر میں بیکھاں کچھ دیمن لی ہے۔ آپ اندر گئے تے 10,000 درم، ایک روایت میں 10,000 پڑھیا، ایک روایت میں 1,00,000 دینار پڑھیا۔ اچھا آج انج کریو گھر جا کے کیلکولیٹر لے کے نہ تے کیلکولیٹ کر کے بیکھیو کہ آج کنے پیسے بندے نے 1,00,000 درم دیا، دینار دیا۔ امام حسن نے انہوں منگتے انہوں فرمایا اندر آجا، وہ اندر آیا، فرمایا چادر بچھا، انہیں چادر بچھائی، فرمایا سارے رکھ لے جا، سارے ہی لے جا۔ وہ ہو رہے کی لینا ہے 1,00,000 درم دینار، فرمایا لے جا۔ انہیں چادر اچھرا کے چکن لگا تے چکے ہی نہ جاؤ۔ امام حسن نے فرمایا رکھ جا، بازار جا تو 2 مزدور دہاڑی تے لے کے آ۔ 2 مزدور دہاڑی تے لے کے آیا، انہوں نے اٹھا کے نا پیسے تے تھوڑے تھوڑے کر کے تے حضرت امام حسن دے گھر چوں منگتے دے گھر پیسے پہنچائے نا، پیسے تے پہنچ گئے تے جدو منگتا ٹریا تو امام حسن فرماتے نے یار انہاں مزدوراں نو دہاڑی نہ دے میں دہاڑی بھی میں ہی دے ماں۔ وہ منگتا بوئے چ گیا تے امام حسن فرمان لگے جاندہ جاندہ معاف نہیں کر جاندہ۔ انہیں مڑ کے عرض کی تھی سونیا جی دے کچھ نہ دینا بھی، وہ کہندہ معاف کرو، اینا دے کے پھر معافی کیوں مانگنا؟ فرمایا دینا تے ہے اسی دوترا محمد دا، پر او جڑا تینوں آکھیا سی نا 2 گھڑیاں ٹھہر میں بیکھاں کچھ ہے کہ نہیں، وہ جڑا تو انتظار کیتا سی وہ دی معافی دے دے۔ واہ سید الاسخیاء میں تیری سخاوت تو صدقے جاؤں، تیری سخاوت تو صدقے سونے۔ امام حسن ایک دن گلی چو گزرے کوفے دی تے آپ نے بیکھا ایک نا حبشی غلام بیٹھا، روٹی پہ کھاوے تے ایک کتا قریب بیٹھا تے ایک لقمہ وہ حبشی اپنے منہ چ ڈالے تے ایک کتے دے منہ چ ڈالے۔ تسی اجے بھی نہیں بول دے سبحان اللہ۔ اللہ نے قرآن چکی فرمایا لن تنالوا البر حتى تنفقوا مما تحبون۔ اللہ فرماتا تو اس ویلے تک بھلائی تک نہیں پہنچ سکتا جب تک رب دی راہ چ او چیز نہ دے میں جڑے تینوں آپ پیاری لگ دی ہے۔ اسی منگتے نو او سوٹ دینے ہیں جڑا ساڑھے پامن جوگا نہ رہے، جتی او دینے ہیں جڑی ساڑھے پان جوگی نہ رہے او دینے ہیں، پر رب فرماندہ انجتے نہیں، فرماندہ میری راہ چ او دے جڑی تینوں سونی لگ دی ہے۔ اپنے لی سونی رکھ لینا، رب لی او دینا جڑی گھسی پٹی ہو گئے۔ میں تینوں نہ دے کمال سنا ماں۔
حضرت امام حسن مجتبی رضی اللہ تعالی عنہ نے حبشی غلام نو دیکھیا ایک روٹی دا لقمہ اپنے لباں چ ایک او دے حضرت امام احمد بن حنبل دے بارے میں سنیا پڑھیا کہ آپ نو پتہ لگا کہ پہاڑاں چ ایک بابا رہندا محدث ہے بہت بڑا حدیث دا استاد ہے اودے کول حضور دیاں حدیثاں نے جڑیاں کسے کول بھی نہیں آپ اودے کول ملن پہاڑاں وچ دور دراز علاقے چ گئے تے او کلا ہی پہاڑ چ بیٹھا تے ویکھیا کہ ایک کتا کول بیٹھا تے او لقمہ اپنے لباں چ بھی ڈالاں تے اودے لباں چ بھی اپنے آپ نے ویکھ کے نہ تے عرض کیتی حضور کتے نو کیوں روٹی کھلا رہے ہو آپ نے فرمایا جتھے میں رہنا نا تے سردی بڑی ہے تے کتے نہیں ہوندے یہ کدھروں دوروں آئے انہوں بھوک لگی تے بڑی امید لگی آئے تے میں حضور دی حدیث پاک سنی ہے کہ جڑا کسے دی امید پوری کرے رب دی امیداں پوری کر دے حضرت امام احمد بن حنبل اٹھ کے ٹر پہ تے بابا بول کے کہنے لگا کدھر آئے سو آپ نے فرمایا حدیثاں پڑھنا آیا سا تے کہنے لگا پڑھ کے نہیں چلے فرمایا ایک کوئی بڑی ہے ایک کوئی بڑی ہے آئی بڑی ہے کہ میرے نبی نے فرما دیتا جڑا کسے دی امید پوری کرے رب دی امیداں پوری کر دے وہ حبشی غلام ایک لقمہ اپنے لباچ تے ایک لقمہ کتے دے لباچ پہ ڈالے امام حسن دے قریب گئے تو فرمایا نو کتے نو کیوں پہ کھلانا انہیں عرض کی تھی حضور انہوں بھوک لگی ہے تے میں آکھیا میں بھی کھا رہے ہیں تے بھی کھا لے امام حسن نو خیال آیا سخی تے میں بھی ہاں پر تیری سخاوت کیا بات ہے امام حسن نے فرمایا تینوں میری قسم اٹھی نہ میرے آمن تک آپ گئے پتہ کیتا او جڑے جگہ تے بیٹھا نا ساری زمین کی دیئے پتہ لگیا حضرت عثمان غنی دے بیٹے دیئے حضرت عثمان غنی دے گھر گئے تو انہاں دے بیٹے نو جا کے نا پیسے دے کے جتنی زمین سی مربع 2 مربع یا جتنی بھی سی وہ ساری امام حسن نے خرید لے کاغذات رجسٹر کرا کے نا رجسٹری جو بھی اس دور دے کوئی کاغذات سے لے کے نا اس حبشی غلام کو لائے انہوں دے کے فرمایا تیری سخاوت تو میں ڈا خوش ہویا اے جنی زمین ہے نا ساری تیری ایتے کو کوٹھی شوٹی بنا کاروبار کر جو تیرا دل کر دے تھے بنا اے زمین تیری آپ چند دن بعد گزرے تھے او حبشی غلام اتھا ہی بیٹھا آپ نے بیک کے فرمایا تینوں تو میں نے زمین دی تھی تو ایڈا بڑا زمیندار ہو گیا ہے تو اتھے بیٹھا ہے جاندہ نہیں انہیں ہاتھ جوڑ کے عرض کی تھی حضور تو اڈا ہی کھادا ساری زندگی تو اڈی غلامی چی زندگی گزاری ہے جڑیاں آتا تو اڈیاں سان ہوئی میریاں ہو گیاں تو سا منو دیتی سی میں کسے اور نو دے دیتی آئے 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 او فیصلہ بادی او سچی دے سے او جنہ دے غلامہ دا حال ہوئے او جنہ دے غلامہ دا حال ہوئے کیا بات اس حسن مجتبی دی کیا اس سید الاسخیار دی عظمت ہے ان میں اس گل نو پھیلا دے ماں تے ظلف محبوب دی طرح لمبی ہو جانی ہجر دی رات ورگی لمبی ہو جائے پر آؤ میں بات سمیٹ دے ماں دو میں ویر حج کرن مدینے تو مکے بل جا کے 25 حج دوہاں ویرہ نے پیدل مدینے تو مکے کی تھے تو سا سبحان اللہ نہیں بولی 450 کلومیٹر سفر ہے پیدل 25 حج مدینے تو مکے تک کی تھے حضرت میں نے جو لگتا انہاں آکھیا ہوئے گا جنہ راما چے ایک باری ماہی لنگ کے آیا سی اتھی ہو تو بار بار لگ جائے کہ تو ایک باری یار گزریا سی انہاں راما جو گزر آئی ہے تسی کی عمرے دے ٹکٹ رکھ دیو مافلا تے انہیں عمرے دے ٹکٹ انہیں حج دے پیکج تے انہیں عمرے دے پیکج ہے نا امام حسن حسین جدو حج دا موسم آندا سی نا تے لوگاں نو بلا کے فرماندے سن اے اونٹ بھی لے جاؤ تے سامان بھی لے جاؤ تے جاؤ حج کر کے آؤ ایدہ مطلب ہے جڑی محفلہ تے اسی حج تے عمرے دے ٹکٹ رکھنے ہیں بھی مدینے میں عبادت پائی ہے تے محمد دے پترہ ہی پائی ہے اودوں پیکج دیندے سن اودوں اونٹ دینے تے لدے لدائے دینے نال سامان دینا زیادہ راہ دینا پیسے دینے تے فرمانا جاؤ حج کر کے آؤ لوگاں سواریاں تے جانا تے آپ دوہاں ویرہ نے پیدل ٹور پینا حاجیاں دے قافلے کولو گزرنے تو نہ سواریاں تو اتر ہونا کہ مرشد تے پیدل جا رہے ہیں امام حسن نے فرمانا نہیں تو انہوں سواریاں دیتی ہیں سواریاں تے جاؤ ان عرض کرنی حضور تسی سانو سواریاں تے بیچ دیو آپ پیدل کیوں جاندے ہو امام حسن نے کسے پوچھا پیدل حج کیوں کرنے جاندے ہو آپ نے فرمایا میں نے ایک کوئی خیال ہوندا جے قیامت نو رب نے پوچھ لیا تو میرے گھر پیدل نہیں سایا آ سکتا تو میں کی جواب دے میں پیدل ہی ٹور پہنا لوگاں نو سواریاں تے بھیج دینے آپ پیدل جاندے
دومیں ویر حج کرن جا رہے تھے، رستے چو بھوک لگی، امام حسن نو فرمایا حسین بھوک لگی، عرض کی حضور کھان لی تھے کچھ نہیں، او ککھان دی کلی نظر آ رہی، کچھ کھاما لی لے کے آما، فرمایا چل دومیں ویر کٹھے چلنے، دروازہ کھڑکایا، مائی باہر آئی، فرمایا اما جی اسی کعبے دے حاجی مدینے دے مسافرہ کچھ کھامن نو مل جائے۔ مائی نے ایڈیاں سونیاں شکلاں ویکھیاں تے رو پے، تو رو کے آسمان والوے کی کدی کدے ایڈا غریب نہ بنا دو، ایڈے سونے پرونے کدے خالی نہ جاتے، کہنے لگی معاف کریو میرے گھر کھامن بھی کچھ نہیں۔ امام حسن نے فرمایا اماں کسی دے بوئے ایسی کدے گئے نہیں، آج آگیاں تے خالی ایسا جانا کوئی نہیں، ایک پانی دا پیالہ پلا دے، کو گھٹ پانی پلا دے۔ اماں کہنے لگی جو 2 گھڑیاں کھلو جو تے میں بکری دا دودھ نہ دھو کے لے کے آما، فرما اماں جی لے ہو، مائی دودھ دا پیالہ لے کے آئی، آدھا امام حسن نے پی لیا، آدھا امام حسین نے پی لیا، تو میں ویر ٹورا لگے، مائی رو کے کہنے لگی وے کیڑی ماں دے پتر تے جاندیاں دس جاؤ کیڑے باپ دی اولاد تے کیڑے دیساں دے رہن والے ہو۔ امام حسن نے فرمایا ماں کی پوچھنا چاہنی ہے، کہنے لگی ایڈے سونے ہو کدے ویکھن نوں دل کرے کتھے آواں، مڑ کے فرمایا اماں کدے آنا ہو بے مدینے آ جائیں، کہنے لگی وے ہوندے کون ہو، فرمایا اماں کدے مدینے آویں تے محمد دا ویڑا پوچھ کیا۔ کسے دا ملک ہاؤس، کسے دا جٹ ہاؤس، کسے دا بٹ ہاؤس، کسے دا چودھری ہاؤس، ایڈریس ہے انہاں دا ایڈریس وے کیڑا سونا محمد دے گھر آ جائے، او محمد دے گھر والے نے اہل البیت وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا، انہاں دا ایڈریس وے کیڑا سونا محمد دے گھر والے نے۔ دومیں حج کر کے نہ تے مڑ مدینے آ گئے۔ ایک دن امام حسن نے مائی نو مدینے دی گلی چ پھردا ویکھ لیا، مائی تے نہ پہچانے پر امام حسن پہچان گئے، مائی نو گھر لیا کے بڑے دل خدمت توازو کی تھی۔ ایک دن مائی کہنے لگی پتر میں نو میرے گھر بھی جان دے۔ امام حسن نے مائی نو 3000 درم تے 1000 بکری دیتی، نہیں بولے سبحان اللہ تسی، اساں تے مسجد دی جھولی چ 10 روپے پانے ہون تے 20 باری سوچنے، 3000 درم تے 1000 بکری دیتی۔ مائی 1000 بکری لے کے بوئے چ گئی تے امام حسن فرماندے نے اماں یہ تے میں اپنا حصہ دیتا ہے، یہ تے ادھا پیالہ حسین بھی دودھ پیتا سی۔ مائی نو امام حسین دے گھر چھوڑا ہے، امام حسین بھی بڑے دن خدمت توازو کی تھی، مائی ٹورن لگی تے امام حسین نے بھی 3000 درم تے 1000 بکری دیتی۔ تے دیکھے کانے چو فرماندے نے پہلے میرے گھروں دے تے میں بہتے دینے سا، پر ہون وڈے بھی تو زیادہ نہیں دے رہا کہ تیرے وڈے نو آ نہ لگے چھوٹا ہو کے میں نہ وڈا سخی بن دائے۔ مائی 2000 بکریاں لے کے مدینے دی جو باہر نکلن لگی، مڑ کے کہنے لگی بے ندن خدمتاں کر دے رہے ہو، سچی پوچھو میں پہچانے کوئی نہیں کون ہو۔ امام حسن دی آنکھاں جی اتھرو آ گئے، رو کے فرمان لگی اماں دودھ دا پیالہ پلا کے ایتھے ہی بھول گئی ہیں، اسی تو درے محمد دے آؤ قیامت آ لین دے اساں تے نوئے اتھے بھی نہیں۔ مائی 2000 بکریاں لے کے جا رہی، نالے پڑ دی جا رہی، بڑا لجپال ہے تیرا گھرانہ یا رسول اللہ، ان جیڑا کمائی دے مال دا ہاتھ نہیں مار